بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من شهد منكم الشهر فليصمه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. عزیزان محترم، بزرگوں اور بھائیوں، ساتھیوں، دوستوں، اللہ تبارک و تعالی نے جتنیاں عبادتاں بندے تے فرض کیتیاں وہ اس واسطے فرض کیتیاں تاکہ اس بندے دا دل دا ایمان محفوظ رہے. نیک عمل تے نیک کردار بندہ اختیار کرے تو اس کا دل والا ایمان محفوظ رہے گا. اس واسطے اللہ نے جتنیاں عبادتاں بھی بندے تے فرض کیتیاں وہ اس واسطے کیتیاں تاکہ جس ذوق شوق نال اس نے ایمان قبول کیتا ہے وہ ایمان اس کا محفوظ رہ وجے، فرمال کھول لے ڈبر، نہ گھڑ لگے، نہ کوئی ایمان نو کیڑا لگے، نہ اس وچ کوئی عیب پیدا ہوئے. کیونکہ ایمان اگر محفوظ رہ جائے تو بندے کی عزت بھی محفوظ رہے. جگہ انسان دے دل وچوں ایمان ضائع ہو ونجے یا برباد ہو ونجے اس بندے دی اللہ عزت بھی برباد کر دیتا ہے. اس واسطے مقصد یہ ہوتا ہے یہ دین ایمان اسلام دے اندر عبادت کرن دا تاکہ بندے دا ایمان محفوظ رہ جائے. تاریخ دسیندی ہے اور قرآن پاک بھی دسیندا ہے کہ جداں اللہ دے پاک رسول نے دنیا نو ایمان سکھایا ہے تو اس ایمان دے بڑے رنگ نکھرے کائنات وچ. جب تک دنیا دے انسان وچ ایمان محفوظ رہ گیا ہے اللہ دی امان بھی انہاں دے اوتے سایہ کیتی رکھیا ہے. جس زمانے تے جس وقت کولوں ایمان تے کلمہ اسلام پڑھن والے بندے نے اپنے دل دے ایمان دی پرواہ نہیں کیتی، لٹیندا رہا ہے، برباد ہوندا رہا ہے، اس نو کوئی پرواہ نہیں رہی. تو اللہ بھی انجے کیتا ہے، بندہ لٹیندا رہا ہے، پٹیندا رہا ہے، اللہ پرواہ کا نہیں کیتی. اللہ بے پرواہ ہے. بندے دی پرواہ اللہ پاک اس ویلے کرے دے جلے بندہ اللہ دی پرواہ کرے. تسا واقعات پڑھو کہ جب تک ایک بندہ ساری ریاست چوں ہکو بندہ ہے، پورے ملک چوں ہک بندہ ہے جس نے اپنے دل دے ایمان نو محفوظ رکھیا، سارا ملک تے ساری کائنات تڑپ دی رہی ہے، پھڑک دی رہی ہے،
مگر اس ایک بندے ایماندار دی عزت نو اللہ زوال نہیں لگن دیتا، نہ اس نو بھوک نال پریشان ہون دیتا ہے، نہ روٹی کپڑا مکان دی اس نو ضرورت رہی ہے۔ انہیں اللہ پاک اپنے طور دوتے اس واسطے سارے انتظام کر دیتے۔ کیوں؟ اللہ فرماندا ہے فذکرونی اذکرکم، تسا میری پرواہ کرو میں تہاڈی پرواہ کرے سا۔ جے تسا میرے کولو بے پرواہ ہو گئے اس ویلے ہو سو جڑے تہاڈا ایمان ضائع ہو گیا، تے ایمان تاں ضائع ہو سی جڑے ویلے میری عبادت میرے پیغمبر دی سنت وچ تسا فطور پیدا کر دیتا۔ وت سانو تواڈے ایمان دی پرواہی کائی نہیں، تواڈی جان دی پرواہی کائی نہیں، تواڈی روٹی کپڑے مکان دی بھی پرواہ کائی نہیں۔ ہن اس دور دے اندر انسان بڑا پریشان ہے، خاص طور تے مسلمان انسان بڑا پریشان ہے۔ نہ اس مسلمان دی عزت محفوظ ہے، نہ اس دا ٹکر محفوظ ہے، نہ مکان محفوظ ہے، نہ چادر چار دیواری محفوظ ہے۔ انج معلوم ہوندا ہے بھئی اللہ پاک نے اس نو ذلیل کرن دا ارادہ کر لیا ہے۔ اصل وجہ وچ یہ ہے کہ اس اج دے مسلمان نے اپنے ایمان دی حفاظت کرنا چھوڑ دیتی ہے، چونکہ اس ایمان دی پرواہ نہیں کیتی، اس واسطے اللہ اپنے اس بندے بے ایمان دی پرواہ نہیں کرے گا۔ ورنہ اللہ دے رسول فرمایا ہا کہ مینو اللہ پاک خود اکھا بھیجیا ہے، من آزالی ولین آزنتہ بالحرب، جیڑا میرے مومن آدمی دی بے عزتی کرے چاہ مینو خدا ہون دی قسم ہے میں ای ہو جائے حرامی نال آپ جنگ کرے نا مومن نو ہاتھ ہی نہیں ہلاوڑ دیندا۔ تے اج اللہ پاک سارے جہان دے چھتیاں تے شیطاناں نو بچھی کھلائی سے مسلمان تے عذاب کافراں تے آندا ہے تے آندا ساڈے اوتے پیا ہے۔ معلوم ہوتا ہے اساں ایمان نال دھرو کیتا ہے، ایمان دی حفاظت نہیں کیتی، اس واسطے اللہ ساڈی حفاظت نہیں کرے گا۔ تے جے انجے سلسلہ رہ گیا تے اس انسان نے جے وچ تو تے میں داخل ہاں انجے چیخ چیخ کے مر ونجنا ہے تے اللہ پاک دی امداد اس تے نہیں آونی۔ کیوں؟ جو قانون ہے اللہ رب العزت صاف فرما دیتا ہے فذکرونی اذکرکم، مینو یاد رکھسو تا میں بھی تانوں یاد رکھسا، جے تسا جان بوجھ کے مینو بھلا دیتا تا میں جان بوجھ کے تانوں بھلا دیسا۔ جی نو جی ہے۔ ہن ہر بندہ اپنا اندازہ لا سکتا ہے جو اسانو اللہ یاد کریندا ہے کہ نہیں کریندا۔ تسا ویکھ لو اج دا مسلمان انسان ویکھو ایدی بوتھی مسلمان نال ہی نظر نہ سی، بالکل سڑیا سکا تے چھلیا مچھا بیٹھو سی جویں کہیں عیسائی دی نسل چ ہوے۔ اس دا مرنا پرنا ویکھو چا تانوں کراڑ یاد آسن کہ اسا کاش کہ اے ہندو ہوے ہا تا چنگا ہا۔ نہ اس دا مرنا نہ پرنا نہ بانا نہ اٹھیونا نہ اس دا رومنا نہ ہسنا کوئی بھی ایسا نہیں جس چو پتہ لگے جو یہ ایماندار ہے۔ حالانکہ مومن آدمی دے ویکھن نال لوگاں نو ایمان آندا ہے۔ اللہ دے رسول پاک کولو آئے عیسائی کافر ہوندے نا، او یہودی تے عیسائی جنہ چو ایک کافر ہے بش ودا امریکہ والا کافر ہے نا، ایک کافر کٹر عیسائی آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مسجد وچ آئے تہان مناظرہ کرن، بہرحال اتھے رانا پائے گیا انہاں نو۔ جلے نماز دا ٹائم ہویا تا مسلمان تا ادھے منہ کر کے نماز پڑھ دین تے انہاں ادھے منہ چکیتا
صحابہ کرام آخیا یا رسول اللہ انہوں کٹ نہ چھوڑا ٹمپ مار کے بس یہ تو دونوں دے اثر پوسے. نبی پاک فرمایا نہیں انج نہ کرو ہتھوں انہاں تے اثر پوسے ساڈا یہ اپنی عبادت کیتی رکھسن ساڈی بھی ویکھسن کیویں ہوندی پئی ہے انہاں دے اندر چور وار ویسی ضرور تے منے سن انشاءاللہ جو سچا تا محمد ہے. تساں کیوں سختی کرندے ہو تانوں کیڑی ضرورت ہے سختی کرن. مومن آدمی دی عبادت ہوندیاں ویکھ کے اپنی ویدھے رہے ادو محمد رسول اللہ دے ساتھیاں دی عبادت کرن دا طریقہ ہی آخر کار انہاں دے وچوں 35 آدمی اٹھائی دو کہ انہاں جواب دیتا عیسائیوں نوں جو ساڈا مذہب ای ہو جڑا محمد پاک دا. مومن آدمی دے ویکھن نال اگلے نوں ایمان حاصل ہوندا ہے تے تیرے میرے تے منہ دے ویکھن نال ہی خدا دی لعنت یاد آندی ہے. آخر کے وجہ ہے اسلام ہے ڈیزائن دا اج کل ویکھا ویکھی دا ہے لوکاچاری دا ہے ریاکاری دا ہے عیاری تے مکاری تے بدماشی دا اسلام بنے ہویا ہے. ورنہ اسلام والا مسلمان تا سالم ہوندا ہے صحیح سالم رہندا ہے اس دا اللہ پاک ایک وال دی بے عزتی بھی برداشت نہیں کریندا. اس واسطے اللہ نے عبادت رکھیاں ہن تاکہ تواڈے اندر اللہ ایمان کے رہے شاباش بولو محفوظ رہے. ایک مصیبت ہے تانوں تقریراں سنن دی عادت کائی نہیں تو سن دیو کوڑ دوڑے تے ٹپے تے مائیے تے ڈھولے تے کاکا راڑا تے تاڑا ماشا. اس واسطے تساں پہلو حیران ہو ویندے ہو جو آدھا کے بیٹھا ہے اساں کے آکھنا ہے تے اس کے آکھنا. ایمان پیاری شاہ ہے کہ نہیں بولو ایمان تو پیارا تا سکا پوتری نہیں. لوندیاں دا بال ڈھے ہویا ہووے 70 سال 80 سال دی عمر تو بعد ونج ایک پوتر ڈہی وے. مومن آدمی دے اندر ایمان ہے جے وقت آ ونجے تا پوتر دے چھڑے سی ایمان نہ دے سی. انجے ہے گل کہ نہیں. یہ واقعات ہی اللہ پاک نے قرآن حدیث بڑے ذکر کیتے. ایک ظالم بادشاہ ہے اس نے خدکاں کھٹوائیاں تے وچ بھانبڑ بھڑکائے ڈھینڈے بھڑکا کے تے اس آکھیا بھئی میں اے دے وچ ایمانداراں نوں سڑے نہ. اس نوں او دے شرطیاں پلیتاں مشورہ دتا بھئی این جڑے ایمان والے نہیں نہ اے سڑ ویسن تے ایمان چھڑیندے نہیں. ایمان دا ایڈا نشہ ہوندا ہے ایک اللہ دی دتی ہوئی ہیروئن ہوندی ہے جڑی نشہ چار چھڑیندی ہے بندے نو اپنا چیتا ہی نہیں رہندا او دی لو لو وچ ایمان جڑا رچ ویندا ہے. لہذا او نعرے مار کے ببلیاں مار کے چیخا دے وچ ڈھسنی انج نہ کر. حدیث پاک چ ہے نا نبی علیہ السلام فرماندے نے جڑے شہید آدمی ہو کے بہشت چ ویندا ہے نا تے اللہ انہاں تو پوچھدا جو کئی شے ضرورت ہی نہیں تو آدن ہور تا کئی ضرورت نہیں وت اللہ دا مانگ لیو بھڑیو جو کاشا منگنی نہیں تھا. اللہ دا رسول پاک آتا ہے جے 3 واری اللہ پوچھدا ہے نا تے او سمجھیندے شہید بہشت چ گئے ہوئے بھائی کئی ہور شے مانگ لو تے جے جان دین جو اللہ نہیں چھوڑیندا اسے لے آدھن اللہ سائیاں وت جے دینا ہے نا جے زور نال دیوں تو مڑ جیڑی چیز اسا منگا ہے اوہ دے چا. اے جڑے ایتھوں شہید ہو کے ویندے کوئی قبراں دے وچ تے ہوندے نے انہاں دے جسم تے آپ کدے ویندے بولو سیدھے بہشت برین وچ. اتھے تا مرکب تے اپنا بدن ہویا چھوڑ کے لگا گیا ہر کوئی بھاوے کو نبی ہے ولی ہے چھوٹا ہے وڈا ہے اپنا بگانا ہے. بہشت جلے ویندن اللہ اتھے پوچھدا او شہیداں ہو تانوں اتھے سارا کچھ میں دتا ہے پر وات وی جے کر کئی ضرورت ہی نہیں تے منگ لو مڑ پچھتا سو ہن جڑی گل کرنی نے کر لو میرے نال. اخیری او دن اللہ سائیا نے جو چھڑیندا تے پوچھوں ہے وت جڑی شے منگا ہے او دے سے. اللہ فرمایا تساں جیڑی شے مرضی آندی ہے منگو. او آدن مڑ ایک گل ہو رہی
جیڑی لذت سانو تلوار جھلیندیاں آئی وہ تیری بہشت چ کائی نہیں آئی. ایڈا سرور اس لیے آیا ہا جلے تلوار لگدی پئی آئی نا تے ساڈی گردن پئی آئی لاندھی. اللہ تیری ذات دی قسم ہے تو جاندا ہی ہے جیڑی لذت اس لیے آئی او سارے بہشت چ لذت اسا نہیں ویکھی. اس واسطے مہربانی کر اے ساڈے روح جڑے نہ ایک واری موڑ اوداں ہی پیچھا بھیج چا انہاں جسماں دے وچ تے بدناں دے وچ قبراں والے پاسے موڑ ایک واری زندہ ہو پواں تے بہت مشرکاں نال لڑاں تے ایک واری چستا ہور ہی چاون دے. معلوم ہوتا ہے ایمان دی مستی جہلے آ ونجے تو اس لیے بندے نو اپنے وجود دی تکلیف محسوس نہیں ہوندی. پر ایمان ہووے صحیح دل وچ. آسیہ فرعون دی بیوی ہے اس نو 20 سپاہی مرندے کھلے. ابتدا دے وچ جڑے ویلے انہاں مارنا شروع کیتا ہا تو انہاں دی ہانج ڈھاندی آئی. آخر صنف نازک ہا عورت آئی صنف ذات آئی نرم و نازک بدن دے اتے تے ملوک وجود دے اتے مخملی انج نرم نہیں جتنا نرم وجود مائی آسیہ دا ہے. پاک صاف تے ستھرا وجود. پہلے اس دوتے لگ دیان چھمکاں تا کچھ رومن آندا دیہاڑیاں دے بعد جہلے مرد لمبی ہوئی تے کٹن والے کٹن او اپنے ہاتھ کھلو کے گھٹن تھک پوین تے جلے چھمکا لگن تا آسیہ ہسنا شروع کر دے. او حیران تے پریشان انہاں اس فرعون نو آکھیا پلیت دے پلیت نو بھئی تو ساڈا ربکم الاعلی بنیا ہویا ہے تے حال اے ہے سانو تے ہن اے تعجب ہے بھئی ساڈے ہتھاں نو پیڑ ہوندی ہے مارن والےاں نو تے جلن والے نو پیڑ کائی نہیں ہوندی. وہ اگیرے آ کے پوچھنے لگا ما خطبو کہ یا آسیہ آسیہ کے خیال ہے کے حال ہے. اتنی مار دی تاب بھی لیا کے وت بھی آدھی بے وقوف بے حیاوا. تینو پتہ کوئی نہیں جلے روندے آسے اس لئے ایمان چ کچے ہاسے. ایمان اللہ تعالی نے اپنی عشق دی بھٹی چ ایمان سٹ کے میرا کر چھوڑیا کندن. ہوں تساں جلے مرندے ہو مینوں صورتاں اودے سونیاں نظر آندیاں میں انہاں دے خیال چ لگ وئی نہیں چھمکاں دا پتہ ہی نہیں ہوندا. میاں ایمان ہووے تو دل چ مستی آندی ہے. آدمی کوئی ایماندار آدمی آخر انسان تکلیفاں آندیاں جویں جویں تکلیف ودھدی ونجے او عشق دی بھٹی چ کندن بندا ویندا ہے. جویں جویں مست ہو ونجے وت تکلیف نو آپ بیماری نو تکلیف ہوندی ہے اس مومن آدمی نو تکلیف نہیں ہوندی. ایمان تو ایسی شے ہے. تے اج تا حال اے ہے کہ راتی ستے پے دے سینے دتے جے ڈھے پوے اتفاقی چوہا تے مہر وریام 7 قبراں تے جے توڑی پھیرا نہ مارے سلے دا پوتری نہیں لگدا ہے. ایمان جلے اج دھکے ودا کھاندا ہوے ایو جئی قوم دتے و سوا لعنت دے ہور کے آونا اللہ دی طرفوں. جتنیاں عبادتاں اللہ پاک مقرر کیتیاں او صرف ایمان نو محفوظ کرن واسطے کیتی. سچی گل ہی نماز ہے نہ ہن مثال یہ اللہ فرض کیتی ہے عبادت ہے. یہ نماز اس دل والے ایمان دا پانی ہی نے. ایمان کے شے ہے اللہ دا رسول آتا ہے مثل المومن کل ارز. مومن آدمی دا ایمان دھانج دے بوٹے طرح ہی نے. کس طرح ہوا گھلی تے انج ڈھے پیا جے ادو گھلی تے انج ڈھے پیا جڑوں نہ پٹی سی تے ڈھاندا راسے سجے ہی ٹھاسی کھبے ہی ٹھاسی. تے دوسرا نماز والی عبادت انجے ہے جویں اے دھانج دا کھیت ہوندا ہے جے ایک دہاڑے ہی پانی دا سوکا آ ونجے تا او دا پھل ٹھیک نہیں رہندا. الصلاۃ ماء للوحدت لوگو جویں پانی تو بغیر دھانج دا پھل نہیں آندا انجے نماز تو بغیر ایمان دا پھل نہیں نکل سکتا. باویں منہ نال دعوے کر کر کے گگا ہی ہو ونجے انجے کافر دا کافر راسی جے توڑی عبادت نو پر دستور کرے سی نہیں اللہ دے دربار وچ.
جی ہوں یہ قانون ہوئے تو سمجھو اسا چوکھے مسلمان بیٹھے آئے تھے. معاملہ تو ہے بڑا آسان. جٹ کولو کاشتکار زمیندار وائی واہ کولو کسے پوچھے آ بھائی دھان جو اسا گجا آئے تو مڑ پانی چوکھا لائیے. اسا کیا دھان نو کہ ہاں اکھے پانی لا تے پانی لا تے پانی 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 اسا کیا بس کر جنے بس کرن تے دھان سکدا. یعنی اتنا پانی چاہیے جو کدے سکے. ایمان واسطے نماز دا اتنا پانی چاہیے جو کدی سکے. جدا اس نماز چ سوکا آیا تو ادو ایمان چ سوکا آ وجنا. کیڑا بندہ ہو جا جڑا اج چھنڈ پھوک کے اپنے آپ اللہ دی عبادت تے لائی کھلا ہوئے. اللہ پاک نے ایماندار آدمی نو زوال کدے نہیں لگن دیتا بھائیو. تے اساں جڑا حال چ ویندے پیا اساں زوال چ کدی نکل نہیں سکدے. زیادی مار ہی آونی ہے, زیادی مار آونی ہے. اللہ دے فضل دی امید مت رکھے او بندہ جڑا اپنے ایمان نو محفوظ نہیں کر سکیا. ایمان محفوظ رہندا ہے اللہ دی عبادت نال. ایہو روزہ لے لو, کوئی عبادت بھی ہوگی. ہن روزہ اللہ پاک نے کیوں فرض کیتا بندے تے؟ اللہ فرمایا اتم الصیام الی اللیل. او مار کا پورا کریا ہے روزے نو رات آندے تک. رات آندے رات آ ونجے تا روزہ ختم چا کریا ہے وت ویکھی نہ رکھیا ہے. جو یہ جے بندے بھی ہیں نا اج دنیا تے جڑے لے ویکھی رکھ دین حالے اذاناں ہو ویندیاں رات آ ویندی تائیں آدن اجر 7-8 منٹ راندے. ان یہودیاں طرح انج نہ کریا ہے. کئی سمجھ آ گئی نے؟ ہاں کہ کھلے آتے ہوندے ساڈا ٹائم حالی نہیں ہویا. فقہ جعفریہ دا ٹائم حالی نہیں ہوا. کدن وانجو سی فقہ جعفریہ دا جدن ادھی رات ہو گئی. اللہ تھا اللیل رات آوے تو فٹ ختم روزہ. تو اجڑ کھلا انتظار کرے نہ یہ بندے دا پوتر ہے صحیح؟ او بولو. دعوت تواڈے واسطے پکی پئی ہے روزہ افطار کرائی سے. گل تو ذرا چاج نال سنو. اللہ اللہ. ثم اتم الصیام الی اللیل. رات آ ونجے یا آوے الی اللیل. علماء لوگ جان دین الا دا لفظ جتھے آ ونجے اتھے او حد بن کھلوندا ہے. کہ بن کھلوندا ہے؟ حد بن کھلوندا ہے. اللہ فرماندا ہے حد نے جڑے لے دیں لائے ونجے وت انتظار کرن دی ضرورت نہیں. انجے عبادتاں کریا ہے جویں میں اللہ حکم دینا, جویں میرا محمد رسول اللہ کر کے وکھائندا ہے. اس واسطے اللہ دے رسول فرمایا کہ مارکا کئی چیزاں ایسیاں جڑیاں 1,24,000 پیغمبر دے اندر سانجھیاں بنائیاں اللہ. او کیڑیاں؟ ایک تا اے ہے کہ سحری کھاندے ویلے دیر توڑی کھاونا تے افطار کرنے لے چٹکی دے اندر افطار کرنا. ہن ایک بندہ جے کر سحری دے ٹائم تے جلدی چاہتا ہے جو ٹائم مک گیا ہے, افطاری دے ٹائم تے دیر چا کریندا ہے جو اجن وقت راندا ہے, تا اللہ دا وی نا شکر ہے تے محمد رسول اللہ دا وی نا شکر ہے. انج ہے کہ نہیں؟ اللہ نے جو حکم انج دیتا ہے ثم اتم الصیام الی اللیل. وقت اللہ دا پیغمبر فرماندا ہے من صام رمضان ایمانا و احتسابا
غفر له ما تقدم من ذنب، جیڑا بندہ سارا دے رمضان نال نبھیندا ہے، صبح تو لا کے رات آندے تک، رات آ ونجے روزہ ختم کر دیندا ہے، جڑا انج کر کے نبھیندا رہیا ہے پورے رمضان دے نال، میں محمد ضمانت دینا غفر له ما تقدم من ذنبہ، جڑے 11 مہینے پہلے گناہ کیتی وداؤ سی اللہ دا رسول دا بالکل معاف ہو ویندے۔ ومن صام ومن قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبہ، تے جڑا دے رمضان نال نبھیندا ہے تے رات نو قرآن نال نبھیندا ہے، رات نو تیرے میرے تے نہیں خربازیاں 2-4 کھا کے گھم سلام علیکم بستر ہو گیا، جڑے 8 پڑھ دین او بھی ٹپولیاں کھلے مرے دین باندر طرح تے جڑے 20 کر دین او بھی نہ، جویں ساری دہاڑ رمضان نال نبھائی انہیں ساری رات قرآن نال نبھا، مزہ تو آوے عبادت کیتی دا۔ یہ تے جیڑا حافظ ایک واری کو مٹھیاں تراویاں چ پڑھایا تھا اگلے سال اس نو نہیں کھلارنا یار، یہ تو گوڈے ہی بھان مریندا تے بہا بہا کے تے میکھ کٹ دتی، میکھ بچڑا تاں لگیا جے تو تینوں حکم ہوا کہ سجدہ کر تے تینوں سجدے دے انعام وچ 7 کھلے ہی مرے ساں اتو وات میکھ مینی ویہا، سجدہ کریندا پیا کینوں اپنے مالک نو، تے سجدے کرن والا بندہ تا خدا دے نیڑے ہو ویندا، خدا دے اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ، اے میرا پیغمبر میں تا شارگ تو بھی زیادہ نیڑے ہاں کائنات دے، مگر بندہ میرے نیڑے کیڑے لے آندا ہے، میں تو دی شارگ تو بھی نیڑے ہاں، او میرے نیڑے اس ویلے آندا ہے جڑے ویلے سجدے چ سر سٹے تے جڑے ویلے سجدے چ آندا ہے او تو میں آدا مانگو منگ ویلا گئی، منگدا تو نہ تھک تے دیندا میں نہیں تھکدا، اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ، اسے واسطے اللہ کریم فرمایا اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے میرے پیغمبر لا تطع ہو، مشرک کافر دا آکھا نہ پیا مننے، لا تطع ہو او دی اطاعت نہ پیا کریں، متاں تینوں آکھے کہ کئی دیاڑے اساں تیرا مذہب قبول کرنے آئے تے کئی دیاڑے تو چا کر، اساں ہی تھوڑے جے مٹھے ہونے آئے تے تو بھی تھوڑا جہا مٹھا تھی ون، اساں ہی آنے آئے کہ غیر اللہ کوئی مشکل کشا نہیں، کئی دیاڑے تو بھی مٹھا تھی ون تے آکھ سالم مشکل کشا تا نہیں پر مشکل کشائی کروا لیندن، اتنا تا من چا لا تو تے او اے دے آنکھیں نہ پیا لگے، کیوں جو پردیاں چو سنن تے ویکھن جانن والا ہی کون ہے، حاضر ناظر غائب دان وی کون ہے، یاری باری تے تیرویں تے نیازاں تے منتا دے لائق وی کون ہے، متا مشرک تینوں آ کے یہی کرن جو کئی دیڑے سمجھوتا چکرائیں، تینوں اپنے خدا دی دھروئی دا واسطہ دے کے آدھا لا تو تے ہو انہ دے آنکھیں نہ پیا لگے، نہ لگے آنکھیں بالکل ہی نہ دے آنکھیں نہ لگیں، نہ لگیں ہی نہ دے آنکھیں لا تو تے ہو کلا لا تو تے ہو، ہر
ہرگز نہیں جان نکل ونی تاوی نہ دی گل مننے نہ پیا اللہ سائیاں وہ تو میرے قتل دے منصوبے پہ بنائیں دیں محمد نو کے کرو قتل کرو مشرک دی عادت انہی ہوندی جلے دلائل دے میدان چ ہر ونجے تے مڑ چھگاں کڈدا ہے کیویں اس نو ختم کرائیں اے دا کنڈا نکلے تے تاں ہی ساڈا جی چھٹ سی اس نو یہ پتہ نہیں ہوندا جو اللہ دا ارادہ کے وے اے تے مینوں قتل کرنا چاہندے اللہ فرمایا کلا لا توتے ہو ہرگز نہ کریں ہرگز نہ کریں ہرگز بھی نہ دے آنکھیں نہ لگیں جے تینوں قتل کرن دا منصوبہ بنائی دین تے اورا بھجیا بھجیا میرے کول آ کھلو بڑے راز اللہ پاک نے قرآن چ دسے آ میرے کول آ کھلو تو وسدا رہے تو میرے کول وسدا رہے میرا پیغمبر تیرے وجود تے جھریٹ بھی نہ آون دے اللہ سائیاں تو کتھے بیٹھا ہے جو میں اتھے نیڑے آ ونجاں کہیں ریسٹورنٹ چیں کہیں کوٹھڑی چیں چوبارے چیں کہیں وائٹ ہاؤس چیں کہیں بلڈنگ چیں کتھے رہنا ہے اللہ پاک فرماندا ہے آ میں تینوں دساں جتھے بندہ میرے نیڑے آ ویندا ہے بس جو وقت تیرے سجدہ کرنا تیرا کام ہے انہیں سمجھ میں اللہ دی رحمت دی جھولی دے اندر لکا بیٹھا اور بندہ سجدے کرن نال تے بن ویندا ہے اللہ دے نیڑے تینوں مینوں کہ رفڑ پائے گیا ہے اللہ دے نیڑے ہی ہے تے دا ٹکر ہی پورا یہ کیا مطلب ہے اللہ دے نیڑے ہی ہے دی عزت ہی محفوظ نہیں وہ اللہ دے گواہ ٹھران نال ہی فائدہ ہونا تینوں سانو اللہ نیڑے بھی ہے اللہ دے نیڑے اللہ تا اگے ہی نیڑے ہائی تو تے میں جو اللہ دے نزدیک ہوئے ہیں سجدے کر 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 کے متھے ٹیک ٹیک کے سب کچھ او دا نتیجہ ہی نکلدا ہے جو ہر آئے دن عذاب ہی عذاب ہے ہر آئے دن مشکل ہی مشکل جیڑی تنگی چ گزردی پئی ہے لا تنگی ویندی آندی ہے جڑے عیاش ہیں او ڈبل عیاش ویندے بن دین بندہ بندے نو کھادھی ویندا ہے بندے دی عزت ہے کائی نہ لٹ کتا ماریا ونجے اس کتے دا واتی کیس چلدا پیا ہے مگر ایک مومن آدمی ایماندار مارے ونجے تو کوئی پوچھتا ہی کوئی نہیں اس معلوم ہوتا ہے اللہ بے پرواہ کر گیا ہے اس آکھیا فذکرونی اذکرکم جے مینوں یاد رکھے ہو تو میں بھی یاد رکھساں جے تساں جانتے بھلا چھوڑیا تو بھلا اساں بھی تانوں دیونا ایک ہی ہو سکتا ہے کہ ہووے مومن آدمی تے اللہ پاک اس دی گنج کٹا دے تے دھنج پہ نکل دی ہوئے تے اللہ چپ کر کے بیٹھا رہتے آکے ٹھیک ہے تینوں چنگی سزا مل دی پئی ہے میرے نال ایمان کیوں آندا یا ایک عبادت جڑی اللہ نے رکھی ہے بھائیو او اس واسطے جو ایمان محفوظ ہو جائے جڑے بندے اللہ دی عبادت نہیں کریں دے اللہ دا قرآن اللہ دے رسول دی زبان قسم چاہ کے دیے پکے بے ایمان تے کافرن ایمان دی رتی نچکائے او دی وڈی دلیل اے ہے کہ اج ساڈے اوتے اللہ دی رحمت دا سایہ کوئی نہیں رہا سانو اج تینوں سانو اج ٹکر ملدا پیا تائیں اللہ پاک انجے سمجھ کے پہ دیندا ہے جویں جنگل دے سور نو دیندا پیا ورنہ ایمان دا دشمن جتنا تو تے میں بنے ہیں اتنا کائنات اگے کوئی نہیں آیا ہر بندہ ہر مسئلہ پوچھدا ودا اسی مگر ایک کدا ہی اس نہ پوچھے اسی جو دسو جی ایمان آدھے کئی نو ایمان نال دسو کدا ہی پوچھیا ہی نہیں ہزارہ مسئلے لوگ پوچھیں نبی پاک نور بشر اللہ دے ولی جڑے نو حاضر ناظر ہیں کہ کوئی نہ کتھوں توڑی حاضر ناظر ہیں کیڑے علاقے توڑی نذیر انہاں دی ویندی ہے یاری دیونی جائز ہے کہ نہیں باری دیونی جائز ہے اے بندہ مسئلے اوہ پوچھدا ہے جس جاہل نو ایمان دا پتہ ہی نہ ہو ایمان پوچھن واسطے کوئی بے ایمان ہی تیار نہیں یہ ایمان دی ضرورت ہوندی تو سب تو پہلے انہوں فکر ہویا میں ویکھا میرے ڈھڈ وچ ایمان کھلا بھی ہے کہ کوئی نہیں کھلا ایماندار بندہ ہوئے تو یہ مسئلے نہیں پوچھدا
کیونکہ ایمان اس نو اندروں دسیندا ہے جو نظر نیاز دا مالک ہی کون ہے، غائب دان ہی کون ہے، مشکل کشا ہی کون ہے، حاضر ناظر ہی کون ہے، پردیاں تے اوٹاں چوں ویکھن تے سنن والا ہی کون ہے، گونگیاں دے دل دیاں بجھ کے تے پوریاں کرن والا ہی کون ہے، دریاواں چ کچھو کمیاں دی سن کے تے روزی دے انتظام کرن والا کون ہے۔ اے مسئلے پوچھ ہی نہیں سکدا، اوہ پوچھدا جیندے چ ایمان دی رتی کائی نہ ہو۔ ایو روزہ لو تساں، عام مشہور جی عبادت ہے تواڈے ساڈے دے وچ، مگر معلوم ہوندا ہے سچ کا ایہو جی چیز اللہ پاک رکھی ہے جو دہاڑے قیامت دے اللہ فرماونا ہے، او روزے دار جی کے لینا ہے بول منہ بول کے شلو ہے، او کھتے کھرکے او سوچے سی آپ جانو کہ شاید منگا ایہو جی منگا جڑی اج توڑی کہیں منگی نہ ہوئے۔ اللہ آخو تینجو آخیا مانگ کے ہی شاید منگنی ہے۔ بہشت دا ایک دروازہ ہونا ہے باب الریان، اتھے کھلوتا ہو سی تے اگوں اللہ پاک چا پوچھ سی دس کے شلونی ہے۔ ریان اس نو سڈے دن جڑا رج تسیاں نو رجا چھوڑے، او دروازہ سپیشل ہونا ہی بہشت چوہے جڑا روزے داراں دے رجاون واسطے ہونا۔ اللہ پوچھنا ہے کہ شاہ چاہی دیئے ایا حاجت لکا، کہ ضرورت ہے کہ کم میں تے ایو جے موقع تے جلے اللہ یا اللہ دا رسول چا پوچھے نا اس لئے معلوم ہوندا ہے رحمت دے دھوتن پہ واندے، اللہ کی دا ہیڈ کھولی کھلا ہے رحمت دا۔ اور جی میں کہیں کولو انمان دی چیز پئی ہوئے نا تے بہانے نہ لگا کڈھو ہوئے ہر شاہ نو، اللہ پاک انہیں بہانہ بناونا ہے چاہ اصل مقصد یہ ہونا ہے کہ بہشت دین تو آلہ چیز دے تا اس بندے نو دے دعا کوئی نہ لائے وجے۔ اللہ دے رسول انجے طرح پوچھے ہا اللہ یا اللہ دے رسول چا پوچھے نہ جدا میاں مانگ کے منگنا ہی انجے سمجھو اللہ دی رحمت جڑی ہے اس دا ہیڈ کھلا کھلا ہیڈ دا منہ اللہ تاکیاں کھول دیتیاں تے پھٹے ہٹا دیتے اللہ دا ہن بندے دے بولن دی دیر ہے ساڈے پلٹن دی دیر کائی نہیں۔ ایک باری نبی علیہ الصلوۃ والسلام گل چو گل آ گئی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم ٹورے باہر قضاء حاجت واسطے، ایک صحابی آپوں دل منگیا اس دا جو میں لوٹا بھر کے نال لئی ونجا جو رسول پاک نو آخر ضرورت تا پونی ہے طہارت دی وضو دی، تے اللہ دے رسول دی عادت ہوندی آئی جڑے باہر تقاضا حاجت واسطے نکلے نا کلے ویندے ہن دوے نال کہیں نہ لائے ویندے تے ذهب ابعد المذهب دور سفر کر کے ویندے آن، تیرے میرے طرح نہیں اٹھائیں دھرسال تے بہ گیا اٹھے کے، اللہ دے رسول دی عادت آئی دور ونجنا، شرم دا کھوہ ہائی محمد پاک، حیا دا چشمہ ہائی محمد پاک، اللہ دا پاک رسول ویندا پیا، صحابی نو پتہ آئی جے انہاں نو پتہ لگ گیا تے جھڑکے سین بھئی تو مڑ کدو پچھوں بننا منائے، اے فاصلے تے ہو کے لوٹائی ہاتھ چ تے ٹردا ویندا، اللہ دے پاک رسول جا رہے جڑے ویلے کدائیں دور نکل گئے اللہ دے پاک رسول سجے ویکھیا ہے بھئی کئی اوٹ دی تھار ہوے بہان دی جتھے بہان، کھبے ویکھیا ہے جلے پچھوں دی نظر آئی نبی پاک تے جڑے ویلے ادے ویکھیا نبی کریم ڈھائے پیا صحابی منہ دے بھار لمما ہو پیا جو متا اللہ دے پاک رسول پچھا ہٹ کے ویکھن چتے دڑکا دے میں لمما ہو ونجا، صحابی نو پتہ آنا جو کنڈوں ویکھنا تے منہ ویکھنا تے غائب دی رو ویکھنا کائیں کام ہے، بولو اے تا اج قبر تے گیا کھلوے تے ڈانگ چا کے گیا کھلوندا اے بابا سلی آئے اگو کے ٹوں ٹوں دی آواز آندی آئی، یہ اندر ٹوں ٹوں کے شے کو ٹی پاٹ لگی کھلوتی ہے، یہ موت ہے کہ پاولیاں دی کھڈی سمجھی ہوئی ہے۔ ہاں صحابی نو پتہ ہے کہ نبی پاک جے توڑی سیدھا ویکھے نہیں او توڑی انہوں کوئی پتہ نہیں جو میری کانٹ پچھو کوئی آندہ پیا یا نہیں پیا آندہ، غائب دی ایک ایک حالت نو ویکھن تے جاننا اللہ کون ڈھائے پیا صحابی
ਤਾਂ ਜੋ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਅੱਗਾ ਟੁਰ ਪੈਣ, ਵੱਤ ਉੱਠੀ ਕੇ ਨਾਲ ਕੱਪੜੇ ਛੰਡ ਕੇ ਟੁਰ ਪਿਆ। ਤਾਂ ਜੋ ਆਧਾ ਆਪ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਲੋਗੋ ਬਹੁ ਸਫਰ ਕਰ ਗਿਆ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲullah। ਸੱਜੇ ਹੀ ਵੇਖੇ ਉਸ ਖੱਬੇ ਹੀ ਪਰੇਸ਼ਾਨ ਵੀ ਮਾਲੂਮ ਹੋਵਨ ਕਿ ਹੋਂਦੇ ਪਏ ਨਬੀ ਪਾਕ ਜੋ ਜਗ੍ਹਾ ओठ ते पर्दे दी नहीं पई लभदी, रड़े दे उत्ते वंज के धै करना ये होरां दा कम हुंदा है। अल्लाह दा रसूल तां हया ते शर्म वाला रसूल है। मैं वेख्या एक दरख्त उत्थे खलाए, एक दरख्त उत्थे खलाए, एक दरख्त इदे खलाए। जिले परेशान हो के अल्लाह दे नबी खलोते न, साहबी याद है मैनू अल्लाह दी कसम है जड़ा समैत पटी के दरख्तां नू मैं अखी नाल वेख्या। जड़ समैत पटी के आंदे पैन तो सारे त्रई दरख्त चारे आके रल गए। पर्दा ते ओट च बनाया ने मुहम्मदुर रसूलुल्लाह तकाज़ा हाजत करके बाहर जड़े वेले निकले। उस वेले मैं वेख्या है दरख्त अपनी अपनी जड़ा समैत अपनी जगह ते वहिंदे। अल्लाह अल्लाह। जड़े वेले अल्लाह दे पाक रसूल तकाज़ा हाजत को नू फारिग होए तो उस वेले हाथ मारिया ने जमीन ते तयम्मुम करने लगे। हाथ पे मरेंदे आन ते उस वेले मेरी चीख निकल गई। मैं आख्या अल माओ इंदी या रसूल अल्लाह, या रसूल अल्लाह तयम्मुम न करया है, पानी मेरे कोल है, मैं तो गुलाम तुहाडी जिंद दा पानी थड्डियों चाह के लाए आया, मेहरबानी करया है। मैं पानी भजदा पिया तो धिर लाए के तयम्मुम क्यों पे करें दे हो। अल्लाह दे रसूल अदन मा युदरीनी ला अल्ली ला अबलगो। ओ यारा पता नहीं कितनियां घड़ियां नसीब हो सन वेंदे रूह दा यारो विसा कोई नहीं ते मौत तकदीर जे छुरी चला दिती सिर छिकण दी कहनू वाह कोई नहीं। सफर है तू ते मैं फासले च खलिया है के पता मैनू जिंदगी वफा करेंदी है कि नहीं। पानी दे पड़दियां तू पहलू मत मौत आ वने, इस वास्ते मैं तयम्मुम पे करे ना जो मौत दे वक्त दा पता है ता कैनू है अल्लाह करीम। हुण हया वाले बंदे वास्ते तो यह एक गल ही काफी। पर अल्लाह दा पाक रसूल आदा जे मौत आ वने तो वत टुरन दी ताकत ते ए तां खलिया दो जो नानी फत्तो जड़ी मर गई वो अगली रात के साडी सिरांदी आ खलोती। इन्हें समझे होया कि इन्हें लोग ईमान दी तो रत्ती नहीं चट चट के तबाह कर छोड़िया। अल्लाह अल्लाह। अच्छा अल्लाह दे पाक रसूल तयम्मुम तक कर लिया है ते वत टुर पैन अगू ए भी भज पिया है। नबी करीम फरमाया यारा मैं तैनू आख्या तो कोई नहीं मा हाजतों का सलनी। जड़े वेले तहारत कर लईए बाकी दा कूजा पिछा वापस दिता है। खुश हो गया अल्लाह दा पाक रसूल। उस ले आदा है मंगो यार जड़ी शाह मंगनी है। लहर चाही ना नबुव्वत दा बिराज, मंग केड़ी शाह मंगनी है। तवज्जो ही ने सलमा शेता मंग जो कुछ चाहना है। साहबी सोचने लग गया कि उसनू पता है नबुव्वत रिसालत लहर चाई खलीए जोश चाई खली हूं ढहींदी जरूर है जे मंगा पर सुचेंदा जो मंगा केड़ी शाह है। जे आखा अल्लाह दे रसूल पाक जी मैनू पुत्रां दी धाड़ मिले ये भी गल मुनासिब नहीं। क्यों जो मुहम्मद पाक दा अपना एक पुत्र इब्राहिम 17 महीनिया दा सस्कियां लाए लाए के नबी दी झोली च टुर गया है। जदा अपने पुत्र नू नहीं बचा सकिया मैनू दूए पुत्र किवें दिवा सकदा है।
جے میں آکھاں کہ مینوں مڈی موڑا تے سامان تے روٹی کپڑا مکان تے کھاون پیون دیاں چیزاں ملن، اے بھی مناسب نہیں، کیوں جو آپ اللہ دا پاک رسول 14 ٹاکیاں چمڑے دیاں اپنے چولے نال لوا کے گزارا ودا کریندا ہے، تے اللہ کولوں نہیں منگدا جو مینوں اتنا کچھ دے، میرے واسطے کیویں منگے؟ مہینہ چولے چ اگ نہیں بلدی، اللہ دے پاک پیغمبر تو پوچھیا ویندا ہے جو کدو کھاندے تے پیندے ہو؟ اگو جواب دیندا ان ربی یطعمنی ویسقینی، یار وچوں اللہ مینوں کھوائی چھڑیندا ہے تے پیوائی چھڑیندا ہے، مینوں روٹی ٹکر نہ ملے تاویں اللہ اندر میرے انتظام کر چھوڑے، میں کئی شے منگاں؟ اللہ دے رسول فرماندے نے یار منگ سالنی ما شیتا، منگ جڑا کچھ منگنا ہی، اس ویلے سوچ کے آدا یا رسول اللہ اسالک مرافقتک فی الجنہ، میں اور کچھ نہیں منگدا، ایو کچھ منگدا جویں اتھے تہاڈیاں جتیاں چ رہنے آئے، اگاں ہی مینوں کوئی جھگی لائے دے جتھے تیریاں جتیاں چ میرا مکان ہوئے۔ اللہ دے پیغمبر فرماندے نے شاباش، تو وت بھی محمد منگیا ہے، اللہ وت بھی تو محمد منگیا ہے، ہور کئی شے نہیں منگی، چنگا میں ضمانت دینا جویں منگدا پیا ہے تینوں انجے دسائیں اللہ کریم کو لائے کے، پر تو میری امداد کرے، اکھے کئی امداد کراں، آئینی علی ذالک بکثرت السجود، سجدیاں چ کمی تو نہ آون دیویں تے جھگی اپنے گواٹ لائے کے دیونا میرا کا معلوم ہوتا ہے سجدے نال بندہ بہو نیڑے ہو ویندا اللہ دے، یہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے 1000 سجدہ سے دیتا ہے یہ نجات، تے واقعی جنوں اللہ دے سجدے کرن دی عادت پائے ونجے ٹیل لا لوے کدے شرک نہیں کر سکتا، تا اللہ فرماتا ہے اقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین، نماز قائم کرے سے تا کدے مشرک نہ بن سے، جیڑا نماز قائم نہیں کردا او کدے شرک کولوں خالی نہیں ہو سکدا، تے جیڑا مشرک ٹیل لا لوے کدے نماز قائم نہیں کر سکدا۔ اللہ اللہ، جو عبادت بھی اللہ پاک بنائیے بھائیو، وہ صرف اور صرف اس واسطے کہ اندر دا ایمان کے ہو ونجے محفوظ رہے، جے ایمان نو داغ نہ لگے محفوظ رہے، بندے دی عزت محفوظ، بندے دی حیثیت محفوظ، بندے دا مقام بھی محفوظ، ایک ایک وال نو ہی اللہ پاک محفوظ رکھدا ہے، بھاویں دنیا تڑپ تڑپ کے مر رہی ہوئے، مومن آدمی نو اللہ خیس وقت نہیں آون دیتا، خاص طور تے جتھے کفر تے ایمان دا آونجے ٹاکرا تے جھگڑا، اتھے اللہ کافر نو جھریٹا مرائی سی تقدیر کولوں، مومن آدمی نو جھریٹ نہیں آون دے، جی مقابلے چی مومن آدمی نو جھریٹ آ ونجے تو وقت مقابلے دا فائدہ کوئی نہیں، ایمان قبول کیتے دا فائدہ کوئی نہیں۔ آج جڑا تیرا میرا حال پہ ہوندا تماشا لگا کھلائے، اصل بات ہے کہ اساں لوگاں دے اندر ایمان دی حفاظت کائی نہیں رہی، او توڑی کئی ٹکر مرے سی عبادت دیجے توڑی اے دا ٹکر پکدا رہا، تھوڑا جہا تنگی آ وئی سی بج سی یا توید لکھوئی سی یا قبرہ دی منت بنے سی یا 11ویں دا پیالہ ونڈے سی، اللہ فرماتا ہے مینوں اے بھانڈ بھانڈ کے آپ ہی بھنڈی گیا نا مراد، ایمان تا اے ہائی کہ اللہ امید جڑی ہے میں تیرے بغیر کہیں ہور نال نہ لے سا، تھوڑی جئی چونڈی چ مرا ہے نا تا وقت سانو ہر دروازے تے پھنڈیندا ہے، انج کتے نہیں بھوک دے جویں اے خود ساڈا اپنا ہو کے سانو بھانڈ چھڑیندا، تے گل تا سچی ہے۔ بعضے بندیاں آکھے ہاں نبی علیہ السلام نو یا رسول اللہ اے دا کو پتہ لگے ہاں نا کہ اے مومن آدمی ہوئے تو تے تکلیف کیوں آندی ہے، کیوں جو تساں دیو مومن دوتے نری اللہ دی امان ہوندی، اے دوتے دکھ تے تکلیف کیوں آندی؟ اللہ دے رسول
قرآن مقدس دے ذریعے اپنی تشریح دے ذریعے سمجھایا ہا، یہ دی مثال نال میں تانوں سمجھاؤں۔ اللہ پاک آتا ہے کہ میں مومن نو تکلیف دے کے راضی نہیں، کیوں جو مومن وہ ہوندا ہے جیڑا امن وچ رہ ونجے، اس نو بد امن کر کے میں راضی نہیں۔ جے میں انہوں تکلیف دینا، جے کئی چونڈی مرے نا تو اس مومن دا اپنا فائدہ کرے نا، مینوں اس چوں کچھ نہیں لبدا۔ کیویں؟ سنارا بیٹھا ہا کٹھالی دے وچ پگھریندا سونے نو، اتو گیا قابل آدمی آئی کوئی اسا کہ بے وقوف جہان دیا، یہ جو پاسے دا سونا ہے تے 16,000 ایار دا سونا ہے، یہ نو گالن دی ضرورت کیڑی ہے؟ یہ تا بغیر گالے دے یہ دی قیمت وڈی آلہ ہوندی ہے، تو کیوں کٹھالے چ گتے بیٹھا؟ اسا کیا گالے ہے، میں بے وقوف نہیں، اصل بے وقوف تو ہے۔ یہ گالن دے قابل دوے چیزاں گلیندیاں نے اس واسطے، انہاں دے وچوں کھوٹ کڈھن واسطے، اس نو گلیندا بیٹھا اس واسطے جو اے دی اتوں والی دھوڑ شوڑ لائے ونجے تے وچوں رنگ اصل نکل آوس، اصل رنگ وچوں نکل آوس۔ جے اصل رنگ نکلیا تے دی قیمت ہی ود وئی سی، بھائی بازار نالوں اتا نکل وئی سی۔ اللہ دا تو مومن آدمی ہے، تینوں میں کٹھالے چ گت کے گلیندا نہیں، تیری چوں کھوٹ نہیں کٹدا، وہ کھوٹ تا کٹیندا ہے کھوٹیاں وچوں۔ تو ہے میرا پاسے والا سونا 16,000 ایار دا، تینوں کٹھالے چ گت کے کدے تکلیف میں دینا تے چونڈی مرے نہ، اس واسطے تاکہ اتوں والی گناہ چھوٹیاں وڈے دی میل کچے لے ونجے، وچوں رنگ نکل آوے، قیمت تیری ود ونجے۔ میں تیری قیمت وتھائی نہ، میں تیری قیمت ودھائی نہ، تو مینوں قبر تے ونج کے بھنڈنا شروع کر دینا۔ ہاں کدے آنا ہے جی مکھن نہیں پہ آمدا تے مڑ دیو آ تے کو اللہ اللہ کر دیو، بے وقوف جہان دے پلیتا، میں تے تینوں تائی چونڈی ماری ہے جو کیویں تیرا اصل رنگ باہر نکلے، تیری قیمت وت ونجے۔ ویکھ لائے محمد پاک دے دند شہید کروائن، محمد پاک دیاں معصوم بچیاں دے رخساراں تے چاٹا ظالماں مارین، گھروں بے گھر کیتا ہے، وطنوں بے وطن ہوئن، مگر اللہ پاک نے رنگ اوس چاڑیا ہے جو محمد پاک دا غلام ٹردا جتیاں نال زمین تے ہے تے کھسکاٹ سنی دا عرش برین تے ہے۔ او تیرے رنگ کڈھن واسطے تکلیف دینا، تو الٹا بھج پمنا ونج کے فلانے دے گئی شکایت کیتی، فلانے دے گئی کیتی، اس نالو بہتر ہے کہ اللہ دی عبادت تے زور دے وے ہا، ایمان ہی محفوظ رہ ونجے ہا تے خدا بغیر منگے دے تیرا گھر ہی پورا کر دے۔ ہن اندازہ لگاؤ کوئی خاص چیز ہے اس روزے دے وچ جڑی اللہ رکھی؟ اے اصل ایمان دا پتہ لگدا ہے جے بندہ روزہ رکھے تا، اصل ایمان جتھوں ایمان شروع ہوندا ہے نا، ایمان دے مٹھ دا پتہ تاں لگدا ہے جے بندہ ماہ رمضان نال نبھائے چنگے تا۔ کئی او خوش نصیب بندے جو ماہ رمضان آندا ونجے تو انہاں نوں ریگھل واہ ہو ویندی، ہاں کناں دی ترکل پھتی گئی۔ کہ ایو جائے ہوندے نامراد جڑے آدھیں جی میں تا ہڈکی لگی ودی ہے، جڑے تو ہے اندر دا کھوٹا تینوں ہڈکی لگے کہ نہ لگے۔ اللہ دا رسول آتا ہے جڑے بندے دی اے بے چینی دور نہ پئی ہوندی ہوئے، او اللہ دی عبادت شروع کر دے تے بے چینی دور ہوئے سی۔ تینوں بے چینی آندی ہو سلے جڑے عبادت دا وقت آ وجے، تو کیویں آکھ سکدا ہے کہ میں مسلمان ہاں؟ اسلام تیرا جنازہ ہی نہیں پڑھن دیندا جے تیرے جہا بندہ مر ونجے، میرے جہا بے ایمان آدمی، تیرے جہا بے ایمان آدمی جیڑا ایمان نو رت دی ہنجو روائی کھلا ہے، اگر مر ونجے اسلام آدھے خبردار ہے سور پہ یہ دا جنازہ نیڑے نہ آوے، پڑھے نہ پیا۔ تیرا جنازہ مڑ اوہے پڑسن جیڑے ختمہ تے مولوی بھاج وگ دین، پوچھ دے ودے ہوندے جو آج فلانے علاقے چ کتنے بندے موئن جو تھے بھاج کے پہنچ ونجا ہے آئے ساڈا سور ہی ایک ودا تھے۔ مسلمان آدمی و تیرا جنازہ کوئی نہیں پڑھ سکتا، ایماندار کوئی نہیں جنازہ پڑھ سکتا۔ جنازے ہوندے ہمیشہ مسلمانہ دے جنہاں دے دل وچ ایمان ہووے، بھاویں گناہ دی چھوٹی موٹی میل کچیل ہو ہی جاوے، اللہ فرماندا ہے میں اپنی رحمت دے بلڈوزر پھیر کے معاملہ صاف کر دے سکتے۔ چھوٹے موٹے گناہ دی ویڑ جھڑی تھائی میں کر چھڑے نہ جلے تینوں بخار ہو ویندا ہے، یا پیر چ کنڈا لگ گیا یا تیری منہ نکل گیا، اللہ فرماتا میں تیرے گناہ دی ویڑ جھڑ کر چھوڑے نا۔
تو الٹا ہور گناہ ون تے کیس چڑھائی نہ بھج پمنا غیر اللہ دے دروازے تے کدے کتھائی ون کے میری شکایت ہائے ہائے یہ جڑا تو تے میں بہ کے ایک دوے دے شیٹ رول کھول بانے آئے بڈھڑے کٹھے ہو ویندے نہ پنل جائے ایک دوے تو پوچھدا پر تیری کیویں پئی گزر دی ہے مور نواب وہ آدھا مار بہا کے کرے نہ اتنے سال ہو گئے رڑ دیاں ہون تا ساڈی گل ہی کوئی نہیں پوچھدا تے ساڈے منہ وچ متریدا ہی کوئی ہاں تو خدا دی شکایت کرنی شروع کر دیندا ہے آج مینوں تکلیف ہوئی تے مون اتنے سال ہو گئے تے ہن مڈی موڑائی لڑائی بیٹھا اللہ فرماندا لاکھ لعنت تے یہ چٹی کیتی تے کھلا تے کھلا یا تکلیف تینوں میں دتی ہے بھنڈیندا ہی مینوں بیٹھا ہے بندے دے سامنے حیا ہویا تا کھیا میاں چنگا حال پہ گزردا جیڑی چ رکھیا سو سونا رکھیا اللہ فرماندا شکر کریاں تے تیرا ایمان ہی وت ونجیا تے جان ہی تیری بچ ونجیا تو بھج پیا تری علاقے چ ون کے نظر نیازا تے ترائے من دی لاش ون کے نو راتے کٹائے نہیں اتھے ون کے پڑوپی آٹے دی وجا کے تورا کٹ کے دلہ بھننا وینا تے پچھو چھوری تیرے نال لگی ان سید میں پیا وینا ہے تو جڑے عید کیتی کھلا تیرے جے خنزیر دا تماشا نو کی ہونا اللہ اللہ کاش کے کدے مومن آدمی اپنے ایمان دی حفاظت کریندا تے انج ذلیل نہ ہوا آیا تو تے میں اندازہ کر روزے نال بندہ بیٹھا ہے مٹھ ایمان دا لفظا ہے تے اسے روزے چ لفظا ہے ہاڑ ماں دے دیہاڑے 13-14 گھنٹے دا دن تتے تیر دوپہر ہوئے یہ اس لیے 7ویں کوٹھے چ بیٹھا یا تلے تا خانے چ وڑ گیا ہے گھڑا پانی دا کول بھریا پیا ہے نال بوتلاں پیاں لگی ہوئیاں تے ادھر روح افزا بھی پیا ہے تے برفی لگی پئی ہے جلے دوپہر ہوندے نے اس لیے اس نو ایتھوں نفس آدا ہے ایتھے ویدا کوئی نہیں بیٹھا چپ کر کے 2 گلاس ڈیک واج نفس آتا ہے نا نفس دا کام ہی ہو شیطانی کرنا ہور کے کرنا اس بھی ڈٹھا ہے نہ کوئی تھے پیر پہ ویدھا ہے نہ کوئی نبی ہے نہ ولی ہے نہ وہ خواجہ خواج گان ہے نہ میٹھے من والا خواجہ کھڈورے نہ بابا گھمکول ہے نہ دو ہے نہ تریا ہے ٹھیک ہے نر چڑائی نو پتہ کوئی نہیں تھے ہوا نہیں پئی امدی چپ کر کے بنایا سو شربت دا گلاس 3 پاوا تے انجے لایا میں لگا تے اس پاسو آواز اٹھیو حیا کرو ویدھا کھلائی او شرم کرو ویدھا کھلوتا ہی جائنو منی ودائیں جائی دے نا تے ایمان لئی ودائیں پردیاں دیاں اوٹاں چوں پردیاں دیاں سیکاں چوں ویکھنا لائی تا کون ہے اتھائیں چاہ کے مریندا گلاس کدا ہی ویندا ہے ٹپر ٹو ہوندا ویندا ہے تھڈے مار کے گھڑے بن سٹیندا ہے اس دقت نال روزے نو ضائع نہیں کریندا اللہ دا رسول دا دیہاڑے قیامت دے ایس بندے تو اللہ پوچھ سی کیویں راضی ہو دس کیویں راضی ہو منائی کہ شے لونی ہے او کھرکے سی کھتی او سوچاں چ پائے وئی سی گل ہی تھو ٹری آئی نا سوچاں چ پائے وئی سی جڑ منگیے کہ شے ہے جیڑی کہے نو نہ ٹھئی جیڑے اونوں سمجھ کائی نہ سی جو بہشت چ دھیان مرے سی تے او ارض السماوات والارض او مکن دی اونج نہیں ہونی باقی ساریاں نعمتاں اونج ہی اس نو پتہ مینوں ٹھئی ونجنیاں جیڑا نویکلا خدا پوچھدا پیا کہ گل وچ کھلی ہے صحیح ضرور حالانکہ گل نکنگلی تائی ہائی کہ کہیں عبادت چی انج اللہ نال ایمان ثابت نہیں ہوندا جویں روزے دار دا روزے نال ایمان ثابت کیوں جو جتھے 14 طبق دی کائنات چوں پردے چ بیٹھا ہے اتھے ہی سمجھیندا بیٹھا جو ویکھن والا کون ہے اللہ اللہ آخرکار بندے نو اللہ کریم اکسی تینوں پوچھیا ہے کہ منگ جڑی شے منگنا کہ دیوائیں تینوں جی یار تینوں پتہ کوئی نہیں لگدا میں تیرے کولوں پوچھنا آنا اوجزا بھئی مینوں لونائی حد ہو گئی آنا اوجزا بھئی جی مینوں لونائی تا گل کرو سے لگتے سبحانک اللہم دعواہم فیہا سبحانک اللہم تحیتہم اللہ واہ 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 کیا بات ہے جی تو میرے حصے چ امنا ہے نا تو مینوں بہشت چ رہن دی ضرورت ہے
اللہ کریم فرماسی الصوم لی وانا اجزا بہی، جائیں اتنا اوکھا ہو کے اپنا روزہ بچایا ہے، انیرے چ بہ کے وت بھی آدھا ہے، نہ پردیاں چ نہ کوئی نبی سندا جاندا ہے، نہ کوئی مویا سندا جاندا ہے، نہ کوئی جیندا سندا جاندا ہے، نہ کوئی نوری سندا جاندا ہے، جے انیریاں تے پردیاں چ ویدا تے سندا تا کون ہے؟ اسے واسطے جے کر اس ایمان دا کوٹھا مکمل کیتا ہے تے یونس علیہ السلام نے کیتا ہے، جڑا 8 پردیاں دے وچ آئی وت وی جے سڈیس تا کینوں سڈیس، نادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ نادا فی الظلمات، ایک اتلی سطح پانی دے تلویں سطح دا اندھیرا، وت پانی دی موج دا اندھیرا تے وت مچھی دے پیٹ دا اندھیرا، وت مچھی دے پیٹ چ جلی دا اندھیرا، وت سنگریزیاں دے تلے سطح دے اندر پیاں دا اندھیرا، وت رات دا اندھیرا، وت جکھڑ جھولے دا اندھیرا، 7-8 اندھیریاں دے وچوں چندا رہیا ہے 43 سال تونی، او دے بعد فیصلہ کیتا ہے کہ اتنے اندھیریاں چوں جے سندا تے جاندا ہے تا او اللہ جاندا ہے، اسے نال سلو نامے دیاں درخواستاں دائر کریں۔ نادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ کریم نے قانون رکھے ہے، معلوم ہوتا ہے کوئی عبادت چو بڑی اچھی عبادت ہے، روزے نو قاعدے دے مطابق نہیں بھاونا، گال کڈھن لگا ہے تاوی اس نو پتہ لگا ہے جو سندا کھلا ہے کون، کہیں نال لڑن لگا ہے سوٹا چاہ کے تا فٹ اندرو آواز دھیان کریں روزہ ہے یا تے وہ ویدھا کھلائی، ہر سارا معاملہ اللہ دے علم تے پیا گزردا ہے، ڈردا ہے پیا، تے اصل ایمان ہوندا او ہوئے جتھے بندہ ایک ایک قدم تے سمجھے کہ میری حالت نو ویکھن اللہ کون ہے؟ ایک اللہ پاک۔ اگے تساں سنیا ہی ہائی دسیا جنید بغدادی دے مرید ہن 35 بڈھڑے بڈھڑے او پرانے شو دے ڈھنگر، او ودیان 10-12 سال دے تھکے ترٹے فقیری ودے لیندے آن، او تا جلے انہاں گویاں کیتی بھائی چیڑا چیڑا سائی تے گھیسیاں لے ساں آئے ودے دے کولو حضرت صاحب نو اکھاں آیا ساڈا جان چھوڑے آ سانو پرہ تے اجازت دے ویا اگاں ونج کے اسائیں پیر بن بوا آیا تو تے لوگاں نو مرید کرایا، اے جو گگلیٹیاں کھا کھا کے ادھی زندگی گزر گئی ہے، ادھی نالو ڈھیر گزر گئی ہے، ہن قبر وچ لتن اے قدر سانو چھٹے دے سی گویاں کر کے سارے آکھیا بھائی دروہی خدا دی پیر صاحب جنید بغدادی آخو رحمت اللہ تعالی بڑا چوٹی دا ولی کامل ہائی، انہاں آکھیا بھڑیاں گل اے جو ایک دائی دوری ڈنڈے چ گھوٹ کے دیون دی فقیری نہیں ہوندی، اے محنت کرنی پوندی اے، پیر جڑے آپ ویدا ہے نا جو ہن اس قابل ہو گئے تو دے چھڑیندا تانوں منگن دی ضرورت ہے، انہاں کہ نہ بھائی نہ مڑ اے گل ہے مڑ اساں تے مڑ بادشاہ تے مڑ اے گل ہے جو وت مڑ ویکھیا ہی نہیں جی، اس آخیا چنگا دمی تسا سارے نو فقیری دے کے میں ٹرے سچا، صبح سویرے آ گئے جڑے لے آئے نا بڈھڑے بڈھڑے تشو دے اس تے بڑے ہوشیار چنگیاں چائی ودے جو اج فقیری ملنی، ہاں لوگاں دے چ رواج ہوندا ہے نا جو حضرت صاحب ایدے سلام پھیریا تے اتنے لکھاں کراڑ کلمے پڑھی گئے، یہ اسلام نہیں جی معلوم ہوتا دی پھوپھی دا خزانہ بنے ہویا، ہاں اتھے تے وڈے وڈے طاقتاں لا کے گئے، محمد پاک اپنے چاچے تے طاقت لا کے ہٹ پیا مگر ایمان اس نو نصیب نہ ہویا، اے مگدے فقیری فقیری ہوندی ہے محنت کرن نال، اے مگدے مفت،
انہاں آکھے چنگا صبح سویرے یار دی سائیں مڑ جنید بغدادی نو خطرہ یہ بھی پایا گیا جی بندہ تنگ ہو کے جلے گل پایا ونجے تو چھڑیندا جیندا اگلے نو ہی نہیں جی یہ بڈھڑے ہی میرے پیچھو پایا گیا تو انہاں لیرا لیرا کار چھوڑنی ہے صبح سویرے انہاں یہ کیتا بھئی ایک ایک کبوتر تے ایک ایک چاقو دی تو نے اے ایک ایک نے لائے ونجو تے ون کے تانوں ویکھے کوئی نہ تے ون کے تے ذبح کرو انہاں نو تے جلدی آؤ تے تانوں فقیر ہی دیواں او تک گئے خدا جانے انہاں کو تکبیر ہی پڑھی کے نا بہرحال او تک تھکے جو ودیان شدے انجے تاں انجے دو ٹنگا ولا کے تری ٹنگ تے وط گم سلام علیکم اے بادشاہ کوہ کے بھی لایا آندہ سے تے اے چھوڑی او سا کہ چنگا ٹھیک ہے سارے آگئے ہو جنے چوتری آئین تے او پیتری ماں جڑا ہے نا ایک ٹنگ تو اصل ہو گڈا ہے تے لنگڑا ہے او مڑا پہ اوسی ودا تے او سا کہ نا دیونا سارے نو کٹھا کر کے اس واسطے سارے نو آون دیو تے سارے نو گھوٹ کے ہکو پھوکا مرے ساں تے آپے بیڑا پار نہیں بادشاہ پتہ نہیں کدن اسی او تا چیران دے بعد آیا تے ودا کچاوا گھتی ودا ہوئے شو دا ہائی جو لنگڑا گڈھا جلے نیڑیا ہو سا کیوں پیرا ماریا ایک ہی ودا کرے نا ہو سا کیا کیویں وہ ایک کیڑے لدے آ گئے تے ذبح کر کے لائے آئے اللہ دے بندے ہاں تو ذبح ہی کوئی نہیں کیتا گھنٹے دو بھی گول کر کے آیا ہے تے کبوتری جیندہ لئی ودا ہے چھری ہاتھے چاہیے کیتا کئی سید دے ماریا او سا کیا جناب کے کراں تو مینو نہیں کوہن دیتا نہیں تو میں تو انہاں تو اگے ٹرکا چھوڑا اس نو اکے کیویں اکے تو جو آکھیا اوتھے ونج ذبح کریا جتھے تانوں ویکھے کوئی نہ میں تو جتھے گیا ہوے تا کھلا نہ کلی تھار لدھی تے نہ میں کوئی سگیا کوہن تو نہیں دیتا اس اٹھی کے گل نال لایا اسا کیا ہی کوئی جو ہے خلافت دے حق دے اندر دوے سارے کتیں دا پورا اللہ کٹھا ہوئے ہوئے مٹھ بچدا ہے بندے دے ایمان دا ہی تھوں کہ وہ سمجھدا ہے میری ایک ایک حرکت نو ویکھن تے جانن والا کون ہے اس ذوق نال جڑے عبادت چ کرے اللہ فرماندا ہے تیری ایک ایک رکعت لوگاں دے 1000 سالاں دے برابر تو ہی زیادہ ہو سکتی ہے شرط ہے تیرے دل وچ ایمان دا ذوق تو ہونا چاہیے آج مومن دا حال یہ ہے کہ ہر جہان دی مصیبت ساڈے سر تے او کیوں سر تے صرف اسے واسطے جڑا اقرار کیتا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ نہ اساں اللہ دی عزت کیتی ہے نہ محمد دی عزت کیتی ہے اس واسطے دہاڑے قیامت دے اللہ فرماندا ہے یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا اپنے ہتھاں تے چک مار مار کے تے بندہ بوٹیاں کٹ کٹ کے چت چبا کے کھا رہا اسی اپنیاں جیڑا اپنے ہاتھ دے اتے مکھی بھی آ بے تو اس مکھی نو بیٹھیاں بھی برداشت نہیں کریندا اتنا پاک نظیف ہے او بندہ اپنے ہتھاں دے اتے چک مار کے بوٹیاں کٹ کٹ کے کھلا کھاندا اسی خونو خون ہویا کھلوتا اسی رتو رت ہویا کھلوسی او بالکل لوگ حیران ہو سن بھائی یہ تو چھتے کتے طرح کھلا کرے دا جی میں چھتے کتے نو اپنا ہوش نہیں ہوندا اینو اپنا ہوش ہی معلوم ہویا نا کہ دنیا دے اندر ایمان دی مستی مومن تے ہوندی ہے تے آخرت دے اندر کفر دی مستی کافر تے نکل سی وہ اپنے آپ نو چک مرے سی مگر پتہ سور کوئی نہ راسوس یا لیتنی اتخذت مع الرسول سبیلا آپ لوگاں نو حال حال کر کے آدھا کھلاؤ سی یا لیتنی اتخذت مع الرسول سبیلا کاش کہ میں اللہ دے رسول دے راہ دے اتے ٹر پواں اج مینوں اپنا آپ گوشت وڈ کے کھاون دا موقع نہ ملے معلوم ہونا ہے پھدیونا ہے بندے نے تے اسے ایمان دی وجہ تو پھدیونا ہے تو کلمہ ہی پڑھیا مگر اپنے اندر ایمان دی حفاظت نہ کر سکیو ہن جلے مڑ تہاڈی افطاری آ گئی میری گل تساں کدن سننی ہے آخر دعوانا ان الحمدللہ